السلام علیکم جی، ست سری اکال۔ چڑھدے تے لہندے پنجاب دے نال نال پوری دنیا چ وسن والے سجنو، بیلیو، مترو، کی حال ہے تہاڈا؟ ٹھیک ہو جی؟ کجھ نویں شاعری تہاڈے تئیں لے کے آئے ہاں، امید ہے تہانوں پسند آئے گی۔ اک تے صوفی شعراء نے جتنا کم اپنی میں مارن تے لایا ہے، اور کہیا وی ایہی جاندا ہے کہ جدوں بندہ اپنے اندر دی میں نوں مار لوے تے اوہ امبراں دی، اسماناں دی اچائی تیکر اپڑ جاندا ہے۔ تے میں نوں مارن لئی ہر صوفی شاعر نے بہت کلام کہیا ہے۔ تے اوسے میں تے اک نظم تہاڈی نذر کہ میں اوہ گلا کاغد، میں اوہ گلا کاغد جنوں لکھے نہ کوئی بالے۔ میں اوہ گلا کاغد جنوں لکھے نہ کوئی بالے، روڑھی روڑھی ٹر کے اپنا سارا جیون گالے۔ تے میں اوہ تھل دا بدل جیہدے اپنے بل نیں تسے، نہ اوہ کدھرے گڑ گڑ گجے، نہ اوہ کدھرے وسے۔ تے میں چلھے دی بھبل جیہدے لیکھ چ اٹاں روڑے، اندرے اندری دھخدی رہندی جوں پنڈے دے پھوڑے۔ تے میں امبر دا تارا جیہڑا اپنی گوت نوں بھلیا، اسماناں توں تھلے ڈگیا، مٹی دے وچ رلیا، مٹی دے وچ رلیا۔ بہت شکریہ جی، جیوندے رہو، وسدے رہو۔ اک ہور نظم تہاڈی نذر میں کرنا چاہواں گا کہ اساں انج نہیں لکھدے دکھاں نوں، اساں انج نہیں لکھدے دکھاں نوں، پہلے سرت گوانی پیندی اے۔ اک اکھ نوں لوری دینے آں، اک اکھ جگانی پیندی اے۔ کئی راتاں گھوٹ کے پینے آں، کدی مرنے آں، کدی جینے آں، فیر سوچ ہلارے کھاندی اے۔ کدی تاریاں تے جا بہندی اے، کدی موراں وانگر نچدی اے، کدی ٹھر جاندی اے سفنیاں وانگ، کدی اگ دے وانگر بھکھدی اے، کدی ویکھدی مست قلندراں نوں، کدی ظاہر نوں، کدی اندراں نوں، کدی اگ دے لال سمندراں نوں، کدی نوحے پڑھدی لاشاں تے، کدی جیوندیاں مردیاں آساں تے۔ اساں انج نہیں لکھدے دکھاں نوں، اساں کلیاں بہہ کے چیکنے آں۔ اساں انج حیاتی لیکنے آں، اساں انج حیاتی لیکنے آں۔ بہت شکریہ جی، جیوندے رہو، وسدے رہو، تہاڈیاں محبتاں دا ڈھیر شکریہ جی۔